بسم اللہ الرحمن الرحیم۔ پیروں پیر حضرت داود پر درود، آیا ہے مجھ کو جب بھی کوئی خوش گلو پسند۔ میں جناب محترم عدنان بعید سے گزارش کروں گا کہ تھاتی فقیر صاحب دربار پہ اللہ تعالیٰ نے ہمیں شرف بخشا حاضری کا، تو کوئی نعت یا کلام جو بھی یہ پڑھنا چاہیں۔ جزاک اللہ وجاہد بھائی، میں میاں صاحب کے 2-3 اشعار پیش کرتا ہوں جی، اللہ کے ولی کا کلام اللہ کے ولی کی بارگاہ میں حاضر ہو کر۔ نہ روڑیے کرماں سڑیے، کر کچھ صبر شدینے، بے پرواہ نل یاری لا کے، تے پیندے نی دکھ سہنے، بے پرواہ نل یاری لا کے، پیندے نی دکھ سہنے، تے ولی اللہ دے مردے ناہی، اتے کردے پردہ پوشی، کی ہویا جے دنیا تو ٹر گئے نال خاموشی، کی ہویا جے دنیا تو ٹر گئے نال خاموشی، تے جے او نال نہ چلن دے وے، تو پچھا کدی نہ چھوڑی، لا تقنطوا من رحماں والی، آس امید نہ توڑی، لا تقنطوا من رحماں والی، کدی تے سونا پچھو گا کونے، تو پچھا کدی نہ چھوڑی، لا تقنطوا من رحماں والی، آس امید نہ توڑی، رات پیوے تے بے دردانوں، ہایو نیند پیاری آوے، تے درد مدانوں تانگ سجن دی، او ستیوں آن جگاوے، درد مدانوں تانگ سجن دی، ستیوں آن جگاوے۔